ایک انسان دی آجزی دی انتہا سجدہ ہے۔ سجدے دے اندر اللہ تعالیٰ نے آجزی ہی نہیں رکھی، نال برکت بھی رکھی ہے، محبت بھی رکھی ہے، سکون بھی رکھیا ہے تے اپنی رضا بھی رکھی ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے ربیعہ بن کعب اسلمی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا شمار اصحاب صفہ وچوں ہوندا ہے تے اصحاب صفہ نبی صلی اللہ علیہ وسلم دے او صحابہ سن جنہ دین واسطے گھر چھڈیا، باہر چھڈیا، مال و منال سب چھڈیا تے آقا صلی اللہ علیہ وسلم دے درے دولت تے ڈیرے لا لے۔ انہاں دا دن دین سے کدیں گزر جاندا ہے، راتاں عبادت دے اندر گزر جاندیاں نے۔ اے نماز دے ٹائم نمازی نے، جہاد دے ٹائم جہادی نے تے ہر وقت حضور صلی اللہ علیہ وسلم دی خدمت واسطے تیار نے۔ ربیعہ بن کعب اسلمی رضی اللہ تعالیٰ عنہ حضور نو وضو دا پانی پیش کر دے۔ حضور صلی اللہ علیہ وسلم نو کوئی بھی کام ہوندا فوراً آپ دی خدمت دے اندر پیش ہوندے، ہر وقت آپ دے درے دولت تے موجود ہوندے۔ حضور آواز دیندے ربیعہ بن کعب اسلمی رضی اللہ تعالیٰ نو فوراً خدمت دے اندر پیش ہو جاندے۔ حضور نے خدمت گاریاں ویکھ کے، اطاعت گزاریاں ویکھ کے ایک دن فرمایا ربیعہ سل نہیں، کچھ منگنا ہی تے اج منگ لے۔ ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ دے اج بھاگ جاگ گئے۔ کوئی دنیا دار ہوندا تے مالو متا منگدا، جگیرہ مربے منگدا، لیکن اے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے او تربیت یافتہ نے کہ جنہ دنیا دا نقشہ بدل کے رکھ دیتا۔ انہاں دا مطمع نظر صرف اللہ دی رضا سی، رب دی جنت سی۔ انہاں دی نظراں دے اندر دنیا دی کوئی وقت نہیں سی۔ آقا جی مینوں کچھ نہیں چاہیدا، جنت دے اندر تہاڈا ساتھ چاہیدا۔ حضور فرماندے نے ربیعہ ایدے تو علاوہ کچھ منگنا تے وہ بھی منگ لے۔ ربیعہ بولے آکھن لگے حضور ہوا ذاکا، اساں جو منگنا سی منگ لیا ہے، ہون ہور کسے شے دی طلب ہی نہیں رہی۔ دنیا تے اللہ نے ایمان دی دولت دیتی، تہاڈا ساتھ دیتا، رج رج زیارتاں کرنے ہاں، مینوں اگر کچھ چاہیدا ہے تے جنت دے اندر ہن تہاڈا ساتھ چاہیدا ہے۔ آپ فرماندے نے ربیعہ انی علی نفسک بکثرت السجود، پھر ایک کام کریا کر، سجدیاں دی کثرت دے نال اپنے بارے میری مدد تو ہی کر کہ تو کثرت دے نال سجدے کر۔ اسی سونے اللہ کے دعا کرنے ہاں کہ یا اللہ اے ربیعہ جڑا نا اینو جنت دے اندر میرا ساتھ ضرور دیں، تو سجدے کر۔ اسی دعا کرنے ہاں رب عطا کر دے گا۔ سجدیاں دے اندر اللہ دی رحمت دے خزانے ملدے نے، سجدیاں دے اندر اللہ تعالیٰ دی رضا ملدی ہے، سجدے دے اندر مرتبے اچھے ہوندے نے، حضور دا ساتھ ملدا ہے۔ جنہاں دا پیار مصلیاں نال پہ گیا، جنہاں دا سجدیاں دے نال پیار پہ گیا، اللہ تعالیٰ انہاں دیاں مراداں پوریاں کر دیں۔